الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا وسندنا وأعلانا وأولانا وأفضلنا وأشرفنا وغوثنا وغياثنا ومغيثنا وأعوننا سيدنا محمدا عبده ورسوله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم واتلوا عليهم نبأ بني آدم بالحق إذ قربا قربانا فتقبل من أحدهما ولم يتقبل من الآخر قال لأقتلنك قال إنما يتقبل الله من المتقين آمنت بالله صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم الأمين قال الله تبارك وتعالى في شان حبيبه اللبيب مخبرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وصحبه
الله الصلاة والسلام عليك يا وعلى آلك وصحابك يا نور الله داتا تیرے جانشان سارے تاکہ تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت لبیک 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 جب تک سورج چاند رہے گا بجلی تیرا نام رہے گا تمام تعریف و توصیف و حمد و ثنا اللہ جل جلالہ تعالی مبارک و کرمہ رحمہ و عظیم شانہ و جل ذکرہ و عز اسمہ رب ذل جلال ذات و صفات لائق اس کی عظیم رحیم کریم والقدیم بارگاہ حمد و ثنا عرض کرنا انگنت لا تعداد و شعار درود و سلام بارگاہ خیر الانام سید الانس والجان میرے اور آپ سب کے آپ سب مولا جناب احمد مصطفیٰ کریم نبی محمد قرۃ اعیننا بقربت علیک یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اللهم اتبعنا بالسمع والبصر والوسيلة باسم خير البشر بارگاہ سید عرب و عجم ادایا درود و سلام عرض کرنے کے بعد گرامی قدر حضرات برادران اسلام حسب صادق امیر رب قدیر دا شکر ادا کرنے کہ رب ذوالجلال نے اپنے فضل و احسان سانو جمعہ مبارک کی گھڑیاں چاہیے کی توفیق عطا فرمائی اس مبارک دن مبارک گھڑیاں چاہیے زدہ اللہ اپنے حبیب کریم صلی اللہ علیہ وسلم جملہ فیولہ برکات و مینو آپ سب معلومات ہونے توفیق عطا فرمائی آج دن جمعہ مبارک میں اگر اور عالم موضوع میں گفتگو کرنے کی اسی سعادت حاصل کر رہے ہیں جدا موجودہ زمانے کے اندر بہت زیادہ غلط کردار ہے اور شرعاً بھی عرفاً بھی معیوب سمجھا جاتا ہے وہ ہے حسد کی گواہ کاریاں حسد ایک ایسی بیماری ہے کہ جدے نال حسد ہوئے وہ تک کوئی نقصان نہیں ہوتا پر حسد کرن والا کسے چوگا دے گا حسد نو اگر ایدی اصطلاحی تعریف کو سمجھئے علماء نے لکھے ہے اگر اللہ کسی کو نعمت عطا فرماوے او نعمت خواہ دین دی ہوئے یا دنیا دی ہوئے او دا تعلق خواہ دین نہ ہوئے یا دنیا نہ ہوئے کسی نے کوئی دنیا دی یا دین یا نعمت ملے کوئی بندہ اے آکے کہ کوئی ایک نعمت چھین جائے انہوں حسد آخر مثال دے طور دے کسی کو گھڑی ملی ہے وہ اچھا کار ہے کوئی یہ آگے کہ کوئی کار گھڑ جائے مینو مل جائے گھڑی مینو مل جائے کار مینو مل جائے فلان چیز جڑی یہ دے بولے وہ مینو مل جائے انہوں حسد کہتے ہیں تے جے اے معاملہ ہوئے کہ یا اللہ انہوں
मैनू भी तू ही देनी है जी ते जे ये नजरिया आ जाए ते फिर ये हसद नहीं फिर ये अल्लाह की बारगाह में इल्तिजा है मालिक मौला सारी कायनात नू वंडण वाला तू ही है इनू दित्ती है ते मैनू भी अता फरमा दे तेरे सदके और रब कदीर का खजाना इतना बड़ा खजाना है अल्लाह अकबर कबीरा अल्लाह अकबर कबीरा सियासत भी हदीस पाक के नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने इरशाद फरमाया कि सारी कायनात है सवाली कि अल्लाह की बारगाह में अपना अपना सवाल पेश करे या अल्लाह मैनू आ चाहिए या अल्लाह मैनू सोने दा पहाड़ चाहिए या अल्लाह मैनू आ हीरो जवाहरात दे पहाड़ चाहिए हर एक दा अपना अपना सवाल अपनी अपनी तलब अपनी अपनी ईमान और सारी कायनात अल्लाह की बारगाह में अपनी अपनी अर्ज पेश करे जो चाहिए कि हुजूर फरमाते ने रब सारी कायनात को अता फरमाता है जो जिन्ने मंगे है जिन्ना मंगे है अल्लाह सब सवालों के मुताबिक अता फरमाता है ते सरकार फरमाते ने मेरे रब दे खजाने च इतनी भी कमी नहीं होती जिन्नी सूई नु दरिया विच डोबिया उस डुबके नाल पानी लगदा सुभान अल्लाह जी सुभान अल्लाह तू उस मालिक को मंगना जिन्ने इनको दिता है तेनू भी देगा ते फिर अगर दीन दा मामला है ये दुआ कर या अल्लाह इनको दीनी कम्मां दी तौफीक दी है ते मैनू भी अता फरमा किसी दे दीन दा काम लेके खुश होना उन्हां दे ने रशक ते अगर वो छिड़ जाए ते ओनु आसे दे हसद तबाह कर देता है ते रशक करेगा ते अल्लाह तेनू भी अता फरमा अल्लाह अकबर कबीरा ये हसद की बीमारी एडी खतरनाक बीमारी है कि बंदे जदों ये लग जाती है तो फिर बंदा कुछ नहीं सोचता वो यही सोचता है कि मैं इनू किस तरीके खत्म करा ये सोचते इकदाम इबादत तक पहुंच जाता है कि मैं अगले को मार दे आज जिन्हें जादूगर काले इल्म वाले सारे जाहिल ईसाई छूले रब दी ए जेड़े उन्हां कोई जान वाले जाहिल ने एड़े दूजे लोगों दा पट्ठा बढ़ाने की कोशिश करते ने ते भाई अपना जानदा है बेशक बह गया ना कि तो काफिर को जाके जादू कराया जादू करने वाला भी काफिर है कराने वाला भी काफिर बेशक हक ओ किसे वास्ते गड़ा खोलना ते निगाह पैंदा ए सारी बात करना सच्ची वजह तो ने ते कुरान मजीद कुरान रशीद रब्बे जुल जलाल ने ए वाज़े फरमा छड़या के हसद ना करया के बगैर ना हसद आ गया ते फिर गल ओथे नहीं मुकनी कि एदे कोल छिड़ जाए गल फिर अगे बदली इकदाम कत्ल तक हो जानी कि मैं मुकाई देना इनु क्यों नेमत मिल गई इदी क्यों मकबूल हो गई मेरी क्यों नहीं रब दा कुरान इरशाद फरमा रहा है जरा बोलो सुभान अल्लाह मैं कुरान पढ़ा सुभान अल्लाह अल्लाह फरमा रहे हैं वतलु अलैहिम नबा बनी आदम बिल हक़ इद क़र्रबा क़ुरबाना फतक़ब्बल मिन अहदिहिमा वलम यतक़ब्बल मिन al-आखर قال لأقتلنك قال إنما
بیٹیاں دی کہانی سنا او واقعہ سنا جدوں کہ حضرت آدم نے دونوں بیٹیاں قربانی کی تھی ایک دی قبول ہو گئی دوجے دی قبول نہ ہوئی تے جدوں ایک دی قبول ہوئی تے دوجا حسد وچ چل گیا حسد دی اگ وچ سڑ گیا نے لأقتلنک میں تینوں قتل کر دیاں گا میں تینوں مار دیاں گا تے دوجا ویر بول کے آندا ہے میرا قصور کوئی نہیں مینوں کیوں مارنا ہی مینوں قتل کیوں کرنا ہی تو ہاتھ وداویں گا میں تینوں قتل نہیں کراں گا تو قتل دیا مادہ ہو گیا ہے آپ فرماتے نے رب فرما رہا ہے وہ دوجا ویر بول کے آندا ہے قال انما يتقبل الله من المتقين جو ہے قبول متقین کو کردہ ہے جنہ ملتا حال چنگا یہ جو میرا قصور نہیں لیکن حسد دیا سے چلی حضرت آدم نے دو بیٹے قابیل اور حابیل حابیل نال پیدا ہوئی یہودا قابیل نال پیدا ہوئی اقلیمہ دی شادی حابیل دے پا گئی لیودا دی قبیل نال اقلیمہ خوبصورت زیادہ ہے وہ قبیل نال پیدا ہوئی ہے آنکھ لگانا میں لیودا نال شادی نہیں کرنی میں دے اقلیمہ نہیں کرنی حضرت آدم علیہ نبی علیہ السلام نے فرمایا اے میرا بیٹا یہ تیرے نال پیدا ہوئی ہے ایک جائے گا نہیں کہ تو اے دن نکاح کریں حضرت آدم علیہ نبی علیہ السلام جو نسل انسانی دا سلسلہ جاری کرنا واسطے حضرت حوا دے حمل پاک وچوں ایک بیٹا تے ایک بیٹی پیدا ہوندے نے ایک حمل والیاں دا نکاح دوجے حمل والیاں نال ہوندا ہے جدوں قابیل نوں آکھیا گیا تیری شادی لیودا نال ہونی اونے آکھیا نا میں تے کریمہ نال کرنی ہے آدم علیہ السلام نے منع فرمایا آکھ لگا نا یہ تسی اپنے کولوں بیان دے ہوئے کڑا اللہ دا حکم ہے حضرت آدم نے فرمایا تسی دوویں ویر قربانی پیش کرو جدی قربانی قبول ہو گئی اقلیمہ ہو دے حق میں چلی جائے گی جدی قربانی رب نے قبول فرما لئی اقلیمہ دی شادی ہو دے نکاح ہو دے نال ہو جائے گا ایک قابیل بہت زیادہ گندم دا ڈھیر لے آیا مال زیادہ ہے گندم دا ڈھیر ایک قانون اس ویلے قبولیت آئے ہوئے آسمانہ تو آگاؤں ہے جدی قربانی کھا جائے وہ دی قربانی قبول جدی قربانی چھڑ جائے وہ مردود ہو گئی حابیل گندم دا ڈھیر لائے آیا حابیل ایک بکری لائے آیا ادھر گندم دا ڈھیر ادھر بکری ہے میدان میں چھتوں نے رکھ دیتی آسمان تو آگئی ہے وہ بکری لے گئی گندم نہیں لے کے گئی انہوں بیکھیا فیصلہ ہو گیا کہ حابیل دی قربانی قبول ہے جو فیصلہ حضرت آدم نے فرمایا ہے اس فیصلے دے مطابق اقلیمہ دی شادی دے نکاح حابیل دے نال ہوئے گا انہوں وہ دی قربانی قبول ہو گئی حابیل دی قربانی قبول نہیں ہوئی وہ دے دل دے اندر حسد یاد چلن لگ پئی حسد یاد چلی ہے یہ نتیجہ کی نکلیا حضرت آدم علیہ نبی علیہ السلام آپ حج واسطے مکہ شریف گئے نے حرم کعبہ پہنچے نے تے پچھوں قابیل نے حابیل نو قتل کر دیتا قتل کس وجہ تو ہویا اودا مال زیادہ سی اودا مال تھوڑا سی لیکن قبول کدا آیا جدا تھوڑا سی ہمیں تھوڑا سی لیکن دل دا حال چنگا سی
ਉਹਨਾਂ ਵਾਲੇ ਗਿਰਾਮੀ ਦਾ ਹੁਕਮ ਮੰਨਿਆ ਤੇ ਰੱਬ ਨੇ ਮਕਬੂਲ ਫਰਮਾ ਲਿਆ। ਉਹ ਨੀਅਤ ਭੈੜੀ ਲੈ ਕੇ ਭਾਵੇਂ ਢੇਗ ਲੈ ਕੇ ਆ ਜਾਏ, ਕਬੂਲ ਨਹੀਂ ਮਰਦੂਦ ਮਾਲ ਥੋੜਾ ਹੋਵੇ ਨੀਅਤ ਚੰਗੀ ਹੋਵੇ। ਉਹ ਪੀਰੇ ਬਾਹੂ रहमतुल्लाह ताला अलैह ऐसे वैसे बोले जे रब मिलता ना दिया तो दिया मिलता डडिया मछिया रब का फैसला मान लेता नबी का फैसला मान लेता तो इत्थों तक इंजाम ना होता। फिर कुरान मजीद बुरहान रशीद पढ़ो रब्बे जुल जलाल दूसरे मकाम पे सूरह यूसुफ जानते हो ना हजरत यूसुफ के आपदे भाई बिन्यामीन नाल हजरत याकूब नूं ज्यादा प्यार है। दूजे वीर हसदियत विच मुबतला हो गए इनू खत्म करांगे अब्बे दी सारी तवज्जो साडे वल हो जाए बाप साडे नाल प्यार करेगा उन्हां नूं ए नहीं सी पता चलिया ए यूसुफ नबी ते नबी नाल कायनात दी हर शय प्यार करदी वो झल्ले हसदियत विच मुबतला हो गए। अल्लाह फरमा रहे इन कालू ला यूसुफ व अखूहु अहब्बु इला अबीना मिन्ना व नहनु उस्बतुन इन्न अबाना फी ضلالin मुबीन। आखन लगे जत्था असियां यूसुफ ते यूसुफ दा वीर बिन्यामीन ए चोखा प्यार आए मादल्ला हजरत याकूब खुली गुमराही विच ने सानू छड़ के उन्हां नाल प्यार करदे ने आंदे ने हुण हल की करिए मैं अर्ज कीती है हसदियत चले ते इंजाम कतल तक निकदम तक हो जांदा है। आखन लगे उक्तुलू यूसुफ अवितगू أرضا يخل لكم وجه أبيكم وتكونوا من بعده قوما صالحين। آخر لگے قتل کر دیو یا ایسی تھان دے سٹ دیو جتھوئنا دا نام نشان نہ ملے اس تو بعد دعویٰ کر کے چنگے بن جایا جے چنگے بنن دی نیت نال گناہ کرنا جائز نہیں اے بعد جو توبہ کرنا
بعد چو ٹھیک ہو جاؤ اللہ اکبر کبیرہ میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم دے غلام یہ بھی یاد رکھیا دے اتھے نتیجہ بھی حسد دا قتل تک پہنچ گیا خوہ وچ ویر کو سٹھ دتا اپنے والوں تے مار چھڑیا پر جنوں رب بچاوے انہوں مار کوئی نہیں سکتا حاسد حسد کی آگ میں خود ہی جلا کرے حاسد حسد کی آگ میں خود ہی جلا شم کیسے مجھے جسے روشن خدا کرے وہ شم کیسے مجھے جسے روشن سیدنا پیر مہر علی شاہ رحمت اللہ تعالی دیوار گٹ غلام حاضر ہویا سونیا دعا فرما دیو فرمایا شاءاللہ محسود تھی میں حاسد نہ ہو میں محسود ہو میں اللہ اکبر کبیرہ اور جن فقیر جن اللہ دے پیارے گزرے حسد دی بیماری تو پاس میں کہ جا کے جڑی حدیث آج سنانی ہے وہ جو تسا سننی ہے 14 طبق روشن ہو جانے اگر کوئی یہ بیماری لگی بھی ہے تو انشاءاللہ نبی پاک دے صدقے مک جائے گی ختم ہو جائے گی اے سجنا دنیا دے مال دی خاطر دنیا دی کسی دولت دی خاطر حسد نہ کرے میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم نے آپ نے ارشاد فرما چھڑیا دنیا دا مال ویکھ کے دنیا دی دولت ویکھ کے کسی نال حسد نہ کر تے اے نہ آخر کو چھن جاوے فرمایا حسد ہے حسد بنا رشک ہے سونیا کتھے کرنا ہے فرمایا دو شیوانچ دو بندیاں دے متعلق رشک کر یہ تینوں ہے شاہد سے کتھے آؤ سونیا کتھے فرمایا ایک او بندہ تینوں اللہ نے مال دیتا ہے یہ او مال اللہ دی راہ وچ خرچ کرنا ہے جاؤ بندہ جنہوں اللہ نے قرآن دیتا ہے ساری رات قرآن دی تلاوت میں گزارتا ہے فرمایا آ منگ اللہ کو منگ سونیا مال بھی دے تے اپنی راہ وچ خرچ کرن دی توفیق بھی دے قرآن دا پیار دے قرآن دی محبت دے اے مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم دے غلام اور سرکار مدینہ صلی اللہ علیہ وسلم نے دوسرے مقام پہ فرمایا جی چاندے ہو سکھی رہی یتیمو سونیا سکھنا کیویں جیوا کے حسد تو کیویں بچا کے اس بیماری تو کیویں نجات ملے گی فرمایا جی چاندے ہو اس بیماری تو نجات ملے تے اپنے تو اللہ والا ویکھ اپنے تو نیوے ول ویکھ سبحان اللہ
فرما گئے کوئی بن گیا رونق پکھیاں دی کوئی چھوڑ کے شیش محل چلیا کوئی بن گیا رونق پکھیاں دی کوئی چھوڑ کے شیش محل چلیا کوئی پلیا دے نخریاں بچ کوئی ریت گرم دے تھل چلیا کوئی بھول گیا مقصد آمن دا اللہ فقیر میرا سانس دیکھ رہے حضرت بابا صاحب فرماتے ہیں کوئی بھول گیا مقصد آمن دا کوئی کر کے مقصد حل چلایا ایتھے ہر کوئی فرید مسافر کوئی اج چلیا کوئی کل چلیا ایتھے ہر کوئی فرید مسافر کوئی اج چلیا اللہ کا پھر قرآن سنو رب فرماتا ہے حسد یہ بیماری کافروں تے یہودیوں دی ہے ایمان والے اس بیماری تو بچیں یہ یہودیوں کو بیماری لگی ہے انہاں کو ایمان ہے وہ اس بیماری سے مبتلا نہ ہو رب فرما رہا ہے سورہ بقرہ ہے اللہ فرماتا ہے وَدَّ كَثِيرٌ مِّنْ أَهْلِ الْكِتَابِ لَوْ يَرُدُّونَكُم مِّن بَعْدِ إِيمَانِكُمْ كُفَّارًا حَسَدًا مِّنْ عِندِ أَنفُسِهِم مِّن بَعْدِ مَا تَبَيَّنَ لَهُمُ الْحَقُّ فَاعْفُوا وَاصْفَحُوا حَتَّى يَأْتِيَ اللَّهُ بِأَمْرِهِ إِنَّ اللَّهَ عَلَىٰ كُلِّ شَيْءٍ قَدِيرٌ جنگ احد کے بعد وہ یہودی سرکار نے صحابہ کو لا گئے توجہ ہے آنکھ لگے پھر جاؤ محمد کریم کو چھڑ جاؤ صلی اللہ علیہ وسلم دو صحابہ نے حضرت حذیفہ بن یمان دوسرے حضرت عمار بن یاسر بہت شریف دا مارکہ ہویا ہے یہودی آگئے آکھل لگے حذیفہ اے عمار کلمہ چھڑ دیو پیشہ مڑ جاؤ حق ویخ کے رب فرما رہے من بعد ما تبین لکم الحق حق ویخ لیا یہ واضح ہو گیا ہے حق میرے آقا کے نال ہے میرا سونا حق دے نال ہے سارا کچھ دیکھن تو بعد بھی یہودی آگے آنے میں حذیفہ چھڑ دیو عمار چھڑ دیو انہوں یہودیاں آگے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے صحابہ نو پھرندہ مشورہ دیتا صحابہ بول کے آنے میں یہودیاں ایک جان کے جا سکتی ہے پر محمد دا دندہ ایمان نہیں جا سکتا
صحابہ نے میں تھوڑی جی گل کرنی ہے جمنا نامی تے کرنی ہے جڑا نبی پاک دے صحابہ نو پھر نہ چاہے تے آکھے کافر ہو جان معاذ اللہ او یہودیاں دی نسل ہے جڑا پھر گئے او یہودیاں دی نسل ہے اے یاد رکھو صحابی مصطفیٰ کریم نو دلے جان دے بنن والا او جان تے دے دیندا ہے محمد دا دتا ہے کلمہ تے ایمان نہیں چھڑدا صلی اللہ علیہ وسلم سرکار دے صحابہ دیاں آیاتیں طیبہ نو پڑھیا نہیں کنیاں کنیاں مصیبتاں چلیاں حضرت زید بن سینہ رضی اللہ تعالیٰ اللہ اکبر کبیرہ جان دے دیتی سولی تے چڑھ گئے ادو حضرت ابو سفیان رضی اللہ تعالیٰ علیہ کلمہ نہیں سی پڑھیا قید کر لیا کیا کیا زید تینوں چھڑ دیاں گا تے تیری جان دے محمد نو لے آگا اللہ اکبر صلی اللہ علیہ وسلم میرے مصطفیٰ دا صحابی بولیا کریم آقا دا غلام بولیا فرمایا ابو سفیان تو تے آخنا ہے میری تھان تے میرے آقا معاذ اللہ اس سولی تے چڑھ جان فرمایا نا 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 تو تے ایڈی بڑی گل کیتی ہے میرے کول میرا عشق پوچھے اے زید تو کی آخنا ہے فرمایا سن لے میرا عشق تے اے آخنا ہے میرے آقا اپنے کاشانہ مبارک وچوں من تے میرے دل نو تے اے بھی برداشت نہیں سونے دی تلی وچ کوئی کنڈا بھی چھپے انہاں لوگاں دی عبداللہ بن سبا دی اولاد یہودیہ دی نسل دی مت ماری گئی جڑے سرکار دے اصحاب دے دان کرتے ہیں صحابی ایمان نہیں چھڑدا جان دے میاں صاحب کی اندر قدر نبی دا اے کی جان اے دنیا دا نے قدر نبی دا جان والے مدینے خدا دی قسم میں نے ایسے ایسے واقعات لینے بہت میدان صحابی کے جسم کے سینہ دی برسات حدیث کے لفظ میں جنہیں سے اسے کٹے والی جنہیں او دے جسم کے دھرکلے ہوتے انج تیرا کے صحابی دے جسم کے لگ جانے آئے نہیں سی نہیں بلکہ ایو صدائے مجھے ہو ناز قسمت پہ اگر نامی محمد پہ مجھے ہے ناز قسمت پہ اگر نام محمد پہ یہ سر کٹ جائے اور تیرا کفے بارش کو ٹھکرائے یہ سب
کچھ ہے گوارا نہیں سکتا یہ ان کے پاؤں کے تلوے میں ایک کانٹا بھی چھپ جائے چھوٹا جا بچہ اسے جنگ کے ہوتے موقع دے سرکار دی غلامہ صاحب یا لے کے حاضر ہو گئی سونے انہوں بھی لے جا سرکار دے ساتھ اب سرکار نال عشق سونے لے جا فرمایا چھوٹا جا گانی یہ تے آپ چلن جو گانی یہ تے تیر چلان جو گانی یہ تلوار چلان جو گانی آنتی سونے چلا نہیں سکتا کھا تے سکتا اے نصاب آج بارش آگی طرح سے نہیں ہے تھی اگے جا کے ہونا حدیث پڑھنی ہے صحابہ دا تے نظری آئے جے گر یار دینا ملے سونے یہودیاں انجا پھیر وہاں دے سن پھر جاؤ اساں کھیسی نہیں بھئی مانو دفاع جاؤ میرے آقا نے فرمایا صحابہ اے حذیفہ اے میرا غلام عمار تساں چل کو ٹھیک کیتا ہے جواب دے کے کامیابی حاصل کر لئی یہ گالے نہ کیتی کیوں اللہ فرماتا سڑتے اگ لگی سڑ یہ جو پڑھ گئے یہ نہیں توفیق ہوئی دوسری بھی پڑھ کوئی سوڑی وہ کاٹو اے موت نہیں پہنی ہے انہوں نے کلمے تک کو انشاٹ دیتا پہ ہے کہ یہ نہ کلمہ پڑھ کے حضور اسلامی اختیار کر لیں یہ دیار جو پھیر جانے مات ماری گئی نا بجائے اس دن کے انہوں نے اپنے پھیر جانے آپ کیوں نہ مل جانے آپ کیوں نہیں مل جانے لیکن حسد کی یاسر انہوں نے پھیلت لگی ہے یہ دعا کرتا اللہ سامنے سامنے پڑھا گئے اس دعا کی توفیق آنی ملتی ہے
پڑھو سبحان اللہ اللہ فرما رہے ہیں ام یحسدون الناس علی ما آتاهم اللہ من فضله فقد آتینا إبراهيم الكتاب والحكمة وآتيناهم ملكا عظيما پھر حسد ام يحسدون الناس على ما آتاهم الله من فضله اللہ فرماتا ہے کہ یہودی یہ میرے محبوب نال تے محبوب دے غلاماں نال حسد کردے آندے نے انہاں نوں اللہ نے فضل عطا فرمایا ہے اللہ دے فضل نوں ویکھ کے حسد کردے نے سڑدے نے فرمایا سڑدے کیوں اس گل تے سڑدے ہو محمد نوں نبوت مل گئی اس گل تے سڑدے ہو اے غلاماں نوں انعام و اکرام فضل و کرم ملدا پیا ہے اور سڑدے کیوں اساں ابراہیم نوں بھی کتاب بھی دتی حکمت بھی دتی بے شک اور آپ دی آل نوں اولاد حکمت کتاب عطا فرمائی ملک عظیم عطا فرمایا سڑدے کیوں مردے کیوں اور حسد کیوں کردے ہو جے چاہتے ہو تہاڈا بھی بیڑا پار ہو جائے میرے محمد دے غلام بن جاؤ اللہ علیہ وسلم لیکن حسد دی آگ حق والا ہوں نہیں دیتی بے شک ابو جہل ہوئی حسد ہی سی نا بول دے نہیں سرکار نے حسد ہی سی کچھ بھی نہیں سی حسد بیڑا کر چھڑیا حق دے قریب حسد حق دے قریب نہیں ہونے یہ یاد رکھے کہ حسد حق کے قریب ہے جتھے حسد ہے اتھے حق نہیں ہونا انہیں چھڑ دیں یہ تو کل لے لائے یہ تو کل لے لائے یہ موک جائے یہ مر جائے یہ نو کلے بڑھے لیکن ایسے میں ایک اور گل بڑی بریف گل کر لگا حضرت شیخ سعدی شرادی دے حوالے اگر کوئی کسی نو بیماری لگی ہوئے تے او کسی نال حسد کردا ہوئے تیڑا محسود ہے جدے نال حسد کیتا جا رہا ہے وہ بھی رولا نہ پائے او میرا حاسد ہے او میرا حاسد ہے کوئی توجہ ہے توڑی یہ مسئلہ بھی ساڑھے بابے حل کی تھا حضرت شیخ سعدی شرادی شیخ سعدی شرادی رحمت اللہ تعالی علیہ آپ فرماتے ہیں میں طالب علم سا میرا ایک کلاس فیلو سی جڑا میرے نال حسد کردا سی سڑدا سی اینو کیوں نہ ہوندا اے کیوں استاد دے قریب ہے اے کیوں نیڑے وے تو بھی محنت کر کے رل جا سڑدا کیوں ہے تو بھی محنت کر کے اللہ کو دعا مانگ مولا اینو دتا ہی مینوں ملے تیرے خزانے گھڑی کمی ہونی اللہ دی بارگاہ التجا کر حضرت شیخ سعدی شرادی رحمت اللہ تعالی علیہ آپ فرماندے ہیں میں اپنے استاد گرامی دی بارگاہ حاضر بڑی توجہ نال اپنے استاد گرامی دی بارگاہ حاضر ہو گیا تو میں کہا استاد جی فلاں طالب علم میرے نال بڑا حسد کر رہا ہے میرے نال بڑا حسد کر رہا ہے میرے نال بڑا حسد ہے ایک دن دو دن آپ فرماندے ہیں جدوں میں تیجے دن جا کے عرض کیتا آپ نے فرمایا او تے حسد کردا ہی ہے او نے حسد دی وجہ تو دخ جانا تے سڑنا ہے بچنا تو بھی نہیں اور گل دیکھے تے سمجھن والی بچنا تو بھی نہیں عرض کیتی حضور میں کی کیتا ہے
فرمایا اونے تیرے نال حسد کیتا ہے تو اودی آ کے غیبت پیا کرنا ہے سمجھدار اس گل سمجھ گئے فرمایا اونے حسد دی وجہ تو سڑنا ہے تو غیبت دی وجہ تو سڑنا ہے او جے تیرے نال کوئی حسد کردا ہے اگے جا کے رولے نہ پا بلکہ صبر فرما اللہ دا شکر فرما تے جے کر سکنا ہے تے اے دعا کر یا اللہ اس میرے ویر دا حسد دور فرما وڈیاں کرنا ہے اللہ اور سنو ذرا میرے آقا دا فرمانے علی شان میرا بھی دعویٰ میں مومنہ تسی بھی یہ حدیث سن کے اپنا اپنا محاسبہ کرنا ہے اپنا محاسبہ کرنا ہے سونے نبی نے سونے لب کھولے راوی حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی سرکار دے غلام حضرت سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالی آپ فرماتے ہیں میرے آقا نے سونے لب کھولے فرمایا لا یجتمع فی جوف عبد مؤمن غبار فی سبیل اللہ وفیع جہنم فرمایا اے نہیں ہو سکتا کوئی اللہ دی راہ وچ نکلے غبار جھلے تکلیف جھلے مصیبت جھلے تے پھر دوزخ دی اگ وچ سڑے اے نہیں ہو سکتا جڑا اللہ دی راہ وچ نکلیا ہے جنے رب دی راہ وچ اپنے آپ تے مصیبتاں جھلیاں نے میرے آقا فرماندے نے دوزخ دی اگ وچ نہیں سڑ سکدا یہ دوویں جمع نہیں ہو سکدے اور اگلے جڑے حدیث کا جملہ ہے فرمایا جس طرح اللہ دی راہ وچ شہادت دا جام نوش کرنے دی نیت لے کے اللہ دی راہ دے وچ جان والا جہنم دی اگ وچ نہیں جا سکدا یہ دوویں جمع نہیں ہو سکدے فرمایا ولا یجتمع فی جوف عبد الایمان والحسد فرمان دے میرے آقا فرمان دے جس طرح فی سبیل اللہ اللہ دی راہ وچ چنگی نیت نال مصیبت چلن والا تے دوزخ دی اگ جمع نہیں ہو سکتی اسی طرح سمجھا جے فرمایا اے نہیں ہو سکتا ایک بندے دے دل وچ ایمان بھی ہووے تے حسد بھی ہووے مومن حاسد نہیں ہوئے گا تے حاسد ایمان دی لذت نہیں چکھ سکے گا فرمایا اے ایمان دے حسد تو ایک تھان دے جمع نہیں ہو سکتے جتھے ایمان ہوئے گا اتے حسد دی لعنت نہیں ہوئے گی اتے سینے وچ ہر ایک واسطے پیار ہوئے گا بلکہ پہلی حدیث میرے آقا نے اس باب وچ امام منذری نے جڑی فرمائی فرمایا حسد نہ کرو وَكُونُوا عِبَادَ اللَّهِ إِخْوَانًا بھائی حسد نہ کرو سڑو نہ بھائی بھائی بن جاؤ ایک دوسرے نال پیار کرو نفرتاں نہ ونڈو محبتاں تقسیم کرو پیار تقسیم کرو اگلی حدیث پاک یہ بھی بڑی اہم یہ میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم حال بھی بدس دے سونے لجبال آقا نے سونے لب کھولے میرا سونا نبی سونے سونے بول بولے فرمایا لوگوں سن لو سونے حکموں میں فرمایا لا يزال الناس بخير ما لم يتحاسدوا فرمایا جدو
تک بندہ حسد دی بیماری وچ مبتلا نہ ہوے سونا نبی فرماندا ہے اودوں تک خیر ہی خیر جڑا چاہتا ہے میری زندگی خیر نہ گزرے میرے آقا نے فرما چھڑیا ہے جنہ حسد کو دور رہے گا اونی اودی زندگی وچ رب خیر رکھے گا اللہ اکبر کبیرہ اور اگلی حدیث ہے سنیا ہم میرے آقا دا کچھ نہیں لگتا جدے سینے میں حسد دی آگ کے بے شک حضرت عبداللہ بن بصر رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے سونے نبی نے فرمایا لیس منی ذو حسد حسد کرنے والا میرا نہیں تیرا سرکار دا نہیں اور کسی طریقے سارا ہوا حساب دا بھی حران جانا بھی کرنا ہے جڑا سرکار دا نہیں او خدا دا نہیں جدی نسبت سرکار نہ ہو گئی جنہوں سرکار دا در دولت مل گیا او ظہوری کی آندہ میں کچھ بھی نہیں جے تیرے نال میری کوئی نسبت نہیں میں سب کچھ میں سب کچھ جے میں تیرا صداواں میں سب کچھ جے میں تیرا صداواں تیرا تیرا کھاواں میں تیرے گیت گاواں یا رسول اللہ تیرا میلاد میں کیوں نہ میرے آقا نے فرمایا حاسد میرا نہیں چغل خور میرا نہیں جادو کرنے والا میرا نہیں توجہ ہے ان اگلے جڑے لفظ نے پہلے فرمایا او میرا نہیں اگلے لفظ بنایا ولا انا منہ نہ او میرا ہے نہ میں نہ وہ میرا ہے نہ میں اداواں سونے دی حدیث ایک پہ دس دی ہے جے تو چاہنا ہے سونا تیرا بن جائے تو سونے دا بن جائے اس شٹاکی دے دل نو کی میں حسد چغل خوری اینا لعنتا تو پاک کر لے تیرا دل نشیوہ تو پاک ہو جائے گا تیرا عقیدہ اہل سنت والا ہوئے گا اے سمجھ لے مصطفیٰ تیرے میں تو مصطفیٰ دائے
حدیث پاک سرکار نے ارشاد فرمایا یہ بھی بڑی ہر حدیث ہی سونی کہ میرے دل دماغ نے کھڑکیاں کھولنا لی میں سمجھ رہے میں ساری تقریر اپنے مستی کر رہے ہیں اس ممبر تے بیٹھ کے کراں گا تو مینوں شرم آئے گی جدوں کوئی بیماری مینوں لگے گی تو مینوں شرم آئے گی نالے ممبر تے بیٹھ کے تقریر کرنا ہے تے نالے بیماری لائی بیٹھا ہے نہ یہ بیماری نہیں لگے گی ساڈا اللہ نے دل شیشے وانگ صاف بنایا سانو اپنی ذات دی وجہ تو کوئی کسے نہ کیا کسے دی دولت مال نو ویکھ کے اسی کدی توجہ کیتی نہیں اساں تے سائیکل ال ویکھنے گڈی تے جاندے میں ڈرائیور نوں آنا سائیکل ال بچائی سبحان اللہ اسی تے نہیں بیٹھے اسی تھلے بیٹھے سانو یہ بیماریاں نہیں اللہ نے سنا اس پاک دے صدقے جنہاں نوں ہے نے انہاں دے پوچھے ہی دس میرے آقا نے سونے لب کھولے فرمایا لا اخاف على امتی الا ثلاث خلال ان يكسر لهم من الدنيا فيتحاسدون فرمایا مینوں اپنی امت تے تین شیواں دا خوف ہے بڑا خوف ہے کہ میری امت انہاں وچ مبتلا ہو جائے گی سونے نے ارشاد فرمایا ان یکسر لهم من الدنیا کہ میری امت کو دنیا بہت ہو جائے گی دنیا دا مال آوے گا دنیا دی دولت آوے گی دنیا دا مال بتا جدو آوے گا سرکار فرماتے نے فَيَتَحَاسَدُونَ پھر آپس میں حسد کر لگ پیر کے دنیا دا مال وے کے حسد کر کے اس بیماری دا خوف ہے حضور ارشاد فرما گئے آج جڑا دنیا ویکھ کے حسد کرے وہ سمجھ لے میں مصطفیٰ دے منہ تو دور ہو گیا گا جڑا دنیا نو پیچھے کر کے محمد دے دین نو سینے لائے وہ سمجھ لے میں سونے دے قریب ہو گیا کی حیثیت ہے نعرہ رسالت امیاں صاحبہ نے نا کر بندیا اے نا کر بندیا میری نا تیری نا میری میرے آقا دے غلام حضرت انس بن مالک آپ اس روایت سے نام آپ فرماتے ہیں میرے آقا نے وصیت فرمائی میں نے حکم فرمایا یا بنی ان قدرت على ان تصبح وتمسي ليس في قلبك غش لاحد فرمایا پترا انس جی آقا فرمایا میری وصیت یاد رکھ لے صبح ہووے شام ہووے جے تو ایک کر سکے تے ضرور کری سونیا کی کراں فرمایا کسے واسطے اپنے دل وچ کھوٹ نہ رکھی کسے واسطے اپنے دل وچ برا نہ پانی کھوٹ نہ رکھی جی اس بیماری تو بچ گیا تو سمجھ لیا تو سب تو بچ گیا حضرت انس بن مالک رضی اللہ تعالیٰ عنہ فرماتے ہیں سونے آقا دی بارگاہ چ زیاد دے رہا ہوں لمبی حدیث پاک کے میں صرف ترجمہ کرنا ہے ہن سنیا جے
انعام کیڑا بڑا ہے جڑا اس بیماری کو پاک کے حضرت انس بن مالک فرماتے ہیں اسی سرکار دی بارگاہ چاہ دینا میرے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا ہونے ہونے جڑا بندہ ہونا ہے سونے کون ہونا ہے فرمایا من اہل الجنہ اے جنتی ہونا ہے فرماتے ہیں ایک انصاری صاحب بھی آئے توجہ ہے سرکار نے اور انہوں نے داڑھی مبارک چ پانی وضو دا پیا نکلدا سی اگلا دن آیا سرکار نے پھر وہی بندہ آیا کوئی صحابی پھر آئے 2 دن ہو گئے تیسرا دن آیا پھر سرکار نے وہی فرمایا سبحان اللہ فرمایا ہن بندہ ہونے جنتی پھر وہی آ گئے حضرت انس بن مالک رضی اللہ تعالیٰ عنہ فرماتے ہیں تیجا دن جدوں آیا عبداللہ بن عمرو بن العاص او دے پیچھے پیچھے ٹر پئے بڑا دن ہوندا ہے پیچھے پیچھے ٹر پئے تے آندے نے ابا جی نال میں گل کیتی ہے میں 3 راتاں گھر نہیں آنا مینوں اپنے نال رکھ لو گے بہانہ لایا مینوں نال رکھ لو گے انہاں فرمایا آ جاؤ 3 راتاں رہیا کادے واسطے رہیا توجہ ہے کادے واسطے رہیا فرماتے نے اس واسطے رہیا کہ میں دیکھاں ایک کی کردا ہے جو نے کردا ہے میں بھی کراں سونے دی زبان وچوں مینوں بھی جنت دی بشارت مل جائے میں بھی سبحان اللہ مطلب میں کیا رات پہ گیا تو سو گئے میں نہیں ستا پہ بے نہ بھی یہ رات کی کرتا ہے فرماتے ہیں بس بھی تو اٹھتے ہیں جدوں بھی کروٹ لیتے ہیں تو اللہ کا ذکر ہی کرتے ہیں کروٹ بدلتے ہیں بادشاہ مرد بدلتے ہیں تے اللہ اکبر سبحان اللہ یہ انہوں نے زبان جاری ہوتے تھے حتیٰ کہ فجر دی نماز واسطے پھر اٹھتے فرماتے ہیں میں ایک دن سنیا 2 دن سنیا 3 دن سنیا نا تے میں انہوں نے آکھیا کہ میرے ابا جی کونی ناراض میں چل رہا ہوں میں چل رہا ہوں فرماتے ہیں میرے دل وچ آیا عمل تے اڈے کرتا کوئی نہیں رات ساری ستے نہیں دے صرف یہ نا کہ جدوں بھی بولتے ہیں شگا بولتے ہیں تے ستیاں ایک کروٹ بدلتے ہیں سبحان اللہ اللہ اکبر اور تو کوئی ایڈا عمل کوئی نہیں فرماتے ہیں جدوں میں انہاں دے عمل نوں اخیر جانے نے دسیا کہ میں آیا سا تواڈے کول کوئی سرکار نے تانوں فرمایا سی کہ جنتی بندہ آوے گا تے میں دیکھنا ہے سب تساں کی کردے ہو اور کوئی مسئلہ نہیں سی تاکہ میں بھی وہ کراں تے مینوں بھی سرکار فرمان تو جنتی ہے سبحان اللہ حضرت سعد بن مالک رضی اللہ تعالی عنہ وہ صحابی سن جنہاں نوں سرکار نے فرمایا 3 دن فرماندے رہے جنتی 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 حضرت عبداللہ ابن عمرو بن العاص نے فرمایا میں تے اے ویکھن آیا سا تسی کوئی بڑا عمل تے نہیں کیتا پر میں آقا کریم صلی اللہ علیہ وسلم دی بارگاہ اپنے واسطے جنت دا ملتجا فضا سننا چاہنا حضرت سعد بن مالک نے جو جواب سنیا ایک گل سنی تے فرمایا جو ویکھے آئی گل انجی میں کو بڑا عامل نہیں گل انجی فرماندے نے حضرت عبداللہ ابن عمرو بن العاص فرماندے نے کہ تو میں واپس مڑن لگا مینوں انہاں بلا لیا حضرت سعد بن مالک بلا کے آندے نے اے میرا ویر عبداللہ آ ہن میں تینوں دساں سرکار دی زبان وچوں مینوں جنت دیاں بشارتاں کیوں پیاں ملدیاں نے
بشارت سرکار ہر روز مینوں پہ فرماندے نے میرے تے کرم کیوں پہ ہوندا ہے فرمایا لا اجد فی نفسی لأحد من المسلمین غشا ولا احسد احدا على خیر آتاہ اللہ ایاہ فرمایا او وجہ جس وجہ تو میرے پہ سرکار دی زبانی کرم پہ ہوندا ہے کوئی چوکھے عمل نہیں بس اکو عمل میں کسے مسلمان واسطے دل وچ کھوٹ نہیں رکھدا جدے تک اللہ دی نعمت ملے جدو اللہ عطا فرمائے میں کبھی او دے نال حسد نہیں کیتا اچھا اے عمل ہونا دا جانتے مصطفیٰ نہیں ہے تو سمجھ نہیں ہے وہ اپنا عمل پہ دستے نہیں آپ میں حسد نہیں کرتا جی یہ سرکار پہ دستے نہیں یہ جنتی ہے عمل ہونا دا پتہ سرکار ہے ہٹ مرے نہ جو آقا پہ وہ بندہ کیا ہے بے خبر ہو جو غلاموں سے وہ آقا کیا اور آخری حدیث جڑی میں عرض کرنے لگا بڑی توجہ دیکھو ذرا اس بیماری کو نجات مل جائے تے کنے کرم ہوندے نے تے جے یہ بیماری لگ جائے تو سب مشہور حدیث سنیے نا انج کھا جاتا ہے عملاں نو جویں سکی لکڑ نو اگ کھا جاتی اے عملاں نو انج کھا جاتا ہے جویں سکی لکڑ نو اگ کھا جاتی ہے نانا سجنا حسد نہ کر مشک کر یا اللہ اینو دتائی مینوں وی دے جے دین دا منگے گا تے تیرے تے کرم بھی ہوے گا نیت ہی کوئی تے ثواب بھی ہوے گا دنیا دا منگدا رہے دنیا آئی جانی دنیا دا مانگ دین مانگ میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم غلام حضرت امام حسن اس روایت سے راوی فرماندے نے میرے نانا جی نے فرمایا قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم ان بدلاء امتی لم يدخلوا الجنة بكثرة صلاة ولا صوم ولا صدقة ولكن دخلوها برحمة الله وسخاوة الأنفس وسلامة الصدور توجہ میرے آقا فرماندے نے میری امت دے ابدال جانتے ہو نا قوس کتب ابدال نجبا فقراء اے مراتب نے تصوف ابدال اے بدیل دی جمع ہے اے دی جمع ابدال بھی ہے بدلا بھی ہے ابدال بڑا بڑا مقام ہے ولیوں وچ سرکار کی فرما رہے نے فرمایا میری امت دے ابدال لم يدخل الجنت اے جنت وچ بکثرت صلاۃ ولا صوم ولا صدقۃ سبحان اللہ اے جنت وچ اس واسطے نہیں جان گے کہ انہاں نمازاں بڑیاں پڑھیاں ہون گیاں اے جنت وچ اس واسطے نہیں جان گے انہاں روزے بڑے رکھے ہون گے اے جنت وچ اس واسطے نہیں جان گے کہ انہاں صدقات بڑے کیتے ہون گے سمجھ آ رہی ہے فرمایا میری امت دے مدعا جنت وچ جان گے کثرت صوم و صلاۃ صدقات کی وجہ تو نہیں سونے کیویں جان گے فرمایا ولکن دخلوها برحمت اللہ اے اللہ دی رحمت نال جنت جان گے پہلی چیز رب
کی رحمت سخاوت الانفس تیجی چیز اپنے دل دی صفائی تے سخاوت دنیا دے مال تو دلانو پاک رکھ کے دنیا تو بھیڑی آلو کے تیسری جڑی اہم چیز ہے فرمایا وسلامت الصدور انہاں دے دل پاک ہون گے انہاں دے سینے صاف ہون گے انہاں دے سینے وچ نہ بغض نہ حسد نہ کینہ نہ غیبت اے بیماریاں تو انہاں دے سینے پاک ہون گے اللہ انہاں نوں اس عمل دی وجہ تو جنت عطا فرما دے گا اتنی بڑی گل ہو گئی کثرت صوم و سلام کا کام نہیں کثرت صدقات کا کام نہیں صدقے پڑے دے نمازاں بھی پڑھے روزے بھی رکھے سارا کچھ کرے اندر عقل کی ہو گئے تو سڑنا ہی ہے نا پھر سڑنا ہی ہے نا روزے نمازاں صدقات جنیاں کو فرض نے ہونا کو کر لے تے سینہ صاف رکھے چوکھا محنت نہ بھی کرے سینہ صاف رکھے تے میرے مصطفیٰ فرماتا ہے کہ اس عمل نہ انہوں نے جنت رو جانا یہ دن علی جنت جانا ہے یہ سارے علاج میرے آقا کریم نے بھی دس صحابہ نے بھی دس سے اہل بیت نے بھی دس سے لیکن ان تفصیل جان دا ٹائم کوئی نہیں میرا مطالعہ نہیں وہ کیا ٹائم ہو گیا میرے آقا دے غلام اس بیماری تو آج ہی دعا کر اللہ تینوں نجات عطا فرما دے اگر کسی نو ہے نجات مل جائے نہ ملی تے ککھ بھی پلے نہیں رہنا محسود دا تے کچھ نہیں جانا یہ تو جاننا ہے اللہ نے محبوب نو بھی فرمایا سونیا اے مانگ من شر حاسد اذا حسد یا اللہ میں نو حاسد دے شر تو محفوظ بنائی جدوں حسد کرے وہ دے شر تو محفوظ فرما جڑا دیکھ جدے دل جدے واسطے تیرے دل وچ حسد ہے بیماری دا علاج جاننا ہے وہ دے نال محبت نہ پیش آ اونوں تحفے دے کہ ساری گل پھر بھی نہ بنے تے اونوں جا کے اپنے دل دا حال سنا دے او میرا ویر میرے دل دی ایک کیفیت تیرے بارے چ ہاتھ اٹھا دعا فرما اللہ میرا سینہ پاک فرما دے جدوں انج جا کے وہ جنہاں تو حسد کرنا ہے وہ کل دعا کرائے گا میرے مصطفیٰ دی حدیث کا سہارا لے کے میں پیار کرنا اللہ میرے سینے کو حسد کی عزت تو پاک فرما دے گا میرا سینہ صاف ہو جائے گا مصطفیٰ دا سچا غلام ہو جائے گا ایمان دی حلاوت پائے گا ایمان دی چس لے گا پھر جدوں ایمان دی چس آئے گی پھر تو آپ ہی بولے گا صدا رسدا روے تیرا دوبارہ لا جتھے ہلدے سنیانو صرف تیرا سہارا تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت من سب نبیان گستاخ